الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. اللهم إنا نسألك علما نافعا وعملا متقبلا ورزقا حلالا طيبا. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ينفعنا وزدنا علما. ہمہ قسم دی تعریفات تمجیدات تسبیحات اللہ وحدہ لا شریک لہ دی ذات اقدس واسطے جس اللہ احکم الحاکمین دا ساڈے اُتے عظیم احسان ہے کہ سانو اشرف المخلوقات دے وچوں پیدا فرما کے پھر صراط مستقیم دے اُتے چلن دی توفیق عطا فرمائی. درود و سلام نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس. اسی جہنم دے گڑھے تے کنارے تے پہنچ چکے سی. سانو جنت الفردوس دا راستہ مہیا فرمایا. بھائیو دوستو بزرگو، گل شروع کرن تو پہلا تو سارے بھائی دوست احباب انتظامیہ دلکا مسجد دے جننے بھی دوست بھائی مبارکباد دے مستحق نے. ماشاءاللہ مسجد دا افتتاح ہو گیا اور اچھا کام ہویا. اللہ تعالیٰ اس نو بابرکت بنائے اور ان دی آبادی نو ان دی جنہاں رونق نو ودائے. ان دی آبادی رونق ہوئے گی تے پھر اصل زندگی دا مزہ ہے. باقی دا پھر نظام زندگی نے چاہتے ہی رہتے ہیں. اللہ تعالیٰ نے قرآن مجید سے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا. اللہ فرما رہے ہیں کہ میری بندگی کرو اور میرے بھیجے ہوئے رسولاں دی انبیاء دی بندگی کرو. کیونکہ اللہ نے عالم روا دے وچ حالانکہ ساڈے کولوں سارے کولوں ایک وعدہ لیا الستو بربکم تے میں اور تسی جننے پہلے فوت ہو گئے نے یا جڑے ساڈے اپنے تو بعد آن گے قیامت تک سارے نے اتھے اللہ دی الوہیت ربوبیت کا اقرار کیتا. اس تو بعد اللہ نے عظیم احسان فرمایا. حالانکہ اس سے وعدے دے مطابق بھی سانو میدان محشر والے دن قیامت والے دن کھڑے کر کے پوچھ لیندے بھی تسی عالم رواج میرے نال وعدہ کیتا سی دسو میری الوہیت ربوبیت دا تسی کنا پاسداری کیتی ہے. لیکن اللہ نے عظیم احسان فرمایا کہ انبیاء دا سلسلہ جاری فرمایا. انبیاء مختلف اوقات مختلف انبیاء نے بھرپور محنت کی تھی اور انبیاء دی محنت دا یقیناً اسی بیٹھ کے سوچیے غور و فکر کریے. انہاں دا آئے بھی کلے تنہا کیونکہ ہر نبی حضرت نوح علیہ السلام دی زندگی دا مطالعہ کر کے دیکھ لو، حضرت ابراہیم علیہ السلام دی زندگی دا مطالعہ کر کے دیکھ لو،
حضرت موسیٰ علیہ السلام دی زندگی دا مطالعہ کر کے دیکھ لو، فرعون دی پوری ریل پیل ہے، انہوں پتہ چلیا کیونکہ ہن جویں نویں الیکشن دی غالباً دور ہے تے او جناب نا نجومیاں کہنا کولے جاندے ہو کہندے جی فلانے دی حکومت آئے گی، فلانے دی آئے گی۔ او فرعون نو بھی خواب آیا کہ ایک بچہ پیدا ہونے والا ہے تے او بچہ تیری سلطنت نو خطرہ ہے۔ حضرت موسیٰ علیہ السلام دی پیدائش اللہ نے پیدا کرنا سی، نجومیاں نے آ کے فرعون نو کہا کہ بچہ پیدا ہوئے گا، اور انہیں کہا یذبحوا ابناءکم ویستحیون نساءکم، بچیاں نو ذبح کر دو اور عورتوں نو زندہ رکھو، کیونکہ اللہ تعالیٰ ساڈے دلاں دے وچ یقین محکم پیدا کر دے اور دل دے وچ اخلاص پیدا کر دے۔ اللہ نے ان دی الوہیت ربوبیت دین دا غلبہ رہنا، اسی محنت کران گے تے اسی اپنی آپ دی آخرت نو بہتر کران گے۔ اللہ فرماتا ہے ما یفعل اللہ بعذابکم لئن شکرتم لآمنتم، میں تمہیں عذاب دے کے کی کرنا ہے، میں تسی ایمان لے آؤ میرے شکر گزار بندے بن جاؤ، کیونکہ ظاہر بات اللہ تعالیٰ نے انسان اپنے ہاتھوں نال پیدا کیتا ہے۔ تو کوئی بھی بندہ کوئی چیز بناتا ہے، موبائل ہی ہے نا 10-15-20 ہزار لاکھ والا، تے بندہ ڈگدا بعد جب بندہ خود پہلے ڈگ پیندا ہے، کیونکہ اندر ڈیٹا ہوندا ہے، پیسے لگے ہوندے ہیں۔ تے یہ چھوٹی جی گل ہے، اللہ تعالیٰ دا بہت زیادہ 40 ماواں نالوں انسان نال پیار کر دے۔ اسی خود اللہ فرماتے ہیں اسی کسی تے ظلم نہیں کرتے، کسی تے ظلم نہیں کرتے، لیکن وہ اپنی جاناں تے خود ظلم کرتے ہیں۔ ظلم کیویں ہے؟ کیونکہ اللہ نے انسان کو پیدا فرمایا، ان کا مقصد کی ہے؟ مقصد کی ہے کہ میری بندگی کی جائے۔ انسان نو پیدا کرن دا، حالانکہ جدوں بابا جی آدم علیہ السلام نو پیدا فرمانا چاہیا اللہ تعالیٰ نے، تے فرشتیاں نے کہا یا اللہ جڑے سی رکوع چ جڑے سجدے چ تے اینو پیدا کر لیں گے تو پہلا جنات دا بسیرا سیگا، تے انہوں نے آ کے زمین تے خون دے دی، اور سارا سسٹم کیتا، تے یہ بھی جا کے ایویں کرے گا۔ اللہ نے فرمایا انی اعلم ما لا تعلمون، جنہ کو تھانوں دسیا گیا اوناں کہ تسی عمل کرو۔ لیکن انسان نو اللہ نے پیدا فرمایا، مقصد کی کہ انبیاء نو بھیجن دا مقصد کی، انبیاء دی زندگی موسیٰ علیہ السلام دا دیکھ لو، حالانکہ وہی فرعون ہے، انہیں کیا بچوں نے ذبح کر دو۔ اللہ نے فرمایا کہ موسیٰ علیہ السلام نو فرعون دے گھر پالیا، ان دی پرورش کروائی، تے حضرت موسیٰ علیہ السلام جدوں مدین چلے گئے واپس آئے، آ کے دعوت دا آغاز کیتا، تے کہندے یا اللہ میرے کو انہاں دا بندہ مر گیا تھی۔ اچھا یار نا میں بڑا سوچ کدے غور و فکر کردا ہوں بھی حضرت موسیٰ علیہ السلام نو ہویا مسئلہ، انہاں نے گھرے پالیا، تے ہن نبی نو کہا جا رہا بھی جا کے وقت تے فرعون نو دعوت دو۔ بڑا مشکل کام ہے، گل کرنی آسان ہے، بیان کرنی اسی ہے نا، ساڈے تے کوئی مسئلہ ہو جائے یا اسی کسی کو بندے کو جانا نہیں پسند کرتے، اسی کنے کا احباب ہے جی، چاہتا احباب ہے نا، کسی احباب نو، بیٹے نو، بھائی نو، نہ رشتہ دار نو جدو کر آجا یار مسجد چلیے یار، جو میرا دینا یار، آجا یار میں فجر تو بعد یار آپ یار اتنے بجے تو اتنے بجے پہنچے گا، میں اتنے بجے پہنچاں گا، تو اتنے بجے کمپٹیشن فاستبقوا الخیرات۔ صحابہ دی زندگی دا مطالعہ کر کے دیکھو نا، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ایک عورت کی خدمت کر رہے ہیں جی، وہ جناب ان دا پانی بھر رہے نے، ان کھانا کھلا رہے نے، تے کون نے جنہ دے بارے جنت دا سرٹیفکیٹ مل چکیا ہے؟ اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا سارے دے میں احسانات دے بدلے دے چکے ہیں۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ انہوں نے احسان دے بدلے نہیں دے سکیا۔ کون؟ جڑے اللہ کے آپ میدان بیٹھے جنہوں لگیا ہوئے گا جنت دا ہر دروازہ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ بلا کے کہے گا کہ میرے داخل ہو جو، میرے داخل ہو جو۔ وہ حضرت ابوبکر صدیق ایک عورت بیوہ عورت ضعیف العمر کمزور عورت، امیر المومنین حضرت عمر رضی اللہ عنہ کہنے لگے کہ یار نا میں حضرت ابوبکر نال بدنا ہے، پہلا جانا ہے، جا کے میں اس عورت کا پانی بھراں گا، انہوں کھانا کھلاواں گا، ان کی گھر کی صفائی کراں گا۔ اللہ اکبر، قربان جائیے گئے تے امیر المومنین حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ پہلے ہی پہنچ چکے نے، اور حضرت عمر نے انہوں نے دروازے نکل دروازے کی اوڑ چھپ کے کہنے لگے یار ابوبکر تیرا کون مقابلہ کر سکتا ہے؟ بھائی جان نیکیاں فاستبقوا الخیرات، صحابہ ایک دوجے نال نیکیاں دا مقابلہ کرتے ہوندے سی۔ انبیاء دی زندگی انہاں لوگاں دی زندگی ہی سی، انی دعوت قومی لیلا و نہارا۔ لاؤ نا صاحب نوح علیہ السلام نے 950 سال، بندے کنے ایمان لے 70 یا 80 تے 950 سال تے جمع تقسیم کر لو،
ਜਿਹੜਾ ਨਾ ਜੀ ਅਸੀਂ ਸਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਹਿਸਾਬ ਕਿਤਾਬ, ਸਾਡੀ ਕੰਪੀਟੀਸ਼ਨ, ਸਾਡਾ ਮੁਕਾਬਲਾ, ਸਾਡਾ ਜਿਹੜੀ ਯਕੀਨ ਜਾਨੋ ਕੁਛ ਵੀ ਨਹੀਂ। ਬੰਦਾ ਦੁਨੀਆ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਗੁਜ਼ਾਰ ਕੇ ਜਾਏਗਾ, ਮੈਦਾਨੇ महशर पहुंचेगा, अल्लाह ताला सवाल करनगे बंदे कोलों, मेरे बंदे कितनी जिंदगी गुजार के हैं? वो कहेगा या अल्लाह दिन या दिन का अद्धा हिस्सा। 70-80 सालों बाद ना बाबे नूं कहण लग जाए ना, बाबे वास्ते दुआ करो है, मौल साहब दुआ करो खैर दी, अम्मा वास्ते दुआ करो है। 80-90 साल 100 साल तो बाद वैसे हो जाता ना बंदा आप खुद कमजोर हो जाता है। वो 100 साल ते अल्लाह मैदाने महशर सवाल करेंगे मेरे बंदे कितनी जिंदगी गुजार के? वो कहला दिन या दिन का अद्धा हिस्सा। इंदा यही या बार बार कुरान की तर्जमे ना पढ़ोगे ना समझ आएगी कि दुनिया कुछ भी नहीं। बंदा देख लो कितनी लंबी जिंदगी गुजारदा, मौत का मरहला पेश आया, मौत रूह हुण निकल गई है। हुण मसल मैं हुणे फौत हो जाना 1 बजे तो तकरीबन मैनू 8-9 बजे तक नहीं रखना किसी ने भी। उन्होंने कहना जल्दी करो यार ये मसला बनेगा। 7-8 घंटे बंदे की इन्नी मुद्दत है, अज होर कल होर, मुड़ के जनाब वो जिंदगी जी अब्दुल आबाद जिथे हमेशा रहना। अंबिया की जिंदगी देखो, सहाबा दी अमीरुल मोमिनीन हजरत अबू बकर सिद्दीक रज़ियल्लाहु अन्हु जा रहे ने, खिलाफत मिल गई है, अमारत मिल गई है। चलदे कान च आवाज पई, सुनिया कहते अमीरुल बच्ची कह रही है, लड़की कह रही है वालिद फौत होया है, वालदा कहते अम्मा जी अमीरुल मोमिनीन तो हुण अपना हो सकता आपां नूं अपनियां बकरियां दा दुध ना जोया करन। असीं सहाबा दी जिंदगी, अंबिया दी जिंदगी साडी जिंदगी च आंदी नहीं, असीं लियाना नहीं चाहते। असीं अगर अज मैं कुछ शुरू कर देवां यकीनन देख लो दुनिया का जाविया बदल सकता है। ये अमीरुल मोमिनीन ने फौरी गल सुनी बच्ची की, कहती बेटा परेशान नहीं होना, खिलाफत एक मेरी एक जिम्मेदारी, मेरे सहाबा ने, मेरे भाइयों ने, मेरे अहबाब ने मेरे मोढ़िया के कंधिया ने जिम्मेदारी पा दी है। लेकिन मैं बकरियां का दुध जिवें थोड़ा मैं पहला आके चौंदा सी उवें मैं बकरियां का दुध आके चोया करांगा। आओ ना अमीरुल मोमिनीन हजरत उमर रज़ियल्लाहु तआला अन्हु, इनाम याफ्ता लोग, अंबिया और अंबिया के बाद सहाबा की जिंदगी, और सहाबा ने जिंदगी कैसी गुजारी, अल्लाह अकबर, कुर्बान जाइए। हजरत अमीरुल मोमिनीन हजरत उमर रज़ियल्लाहु तआला अन्हु तलाश करदियां मिलने वाला मिलने वास्ते आया, कहते जी थोड़े अमीरुल मोमिनीन नूं मिलना है जी, मस्जिद नबी दे कच्चे सेज सुते पे ने। बंदा जिंदगी अल्लाह ईमान की दौलत दे, यकीने मुहकम दे, और फिर उन्होंने मरण तो बाद उठन का यकीन होए, तो फिर उन्होंने दुनिया का फिक्र नहीं होता भी यार दुनिया की कहेगी, दुनिया मेरे वास्ते कितनी होनी चाहिए है, किन्ना मैनू मेरे वास्ते किन्ना मालो नाल जमा होना चाहिए। अमीरुल मोमिनीन मस्जिद नबी दे कच्चे सेज सुते पे ने। अहबाब तलाश करते मस्जिद नबी दे सेज सुते ने, आके मुखालफ कहन दिया, इस्लाम नहीं कबूल किया। उन्हें क्या अदलता निमता उमर, इंसाफ किया, सुकून दी नींद सुता होया। अल्लाह अकबर, कुर्बान जाइए। वो उमर रज़ियल्लाहु तआला अन्हु जा रहे ने, गश्त करते ने, चलिया करो रात को थोड़ा जा या दिन नूं या रात को चलदे होया कुछ सफर रास्ते च मसला बन जाए ना, है तो हालात खराब ने, डर तो लगता है भी यार बंदा बाद कोशिश तो आपदी अच्छाई दी करता है, लेकिन मेरे तो यकीने मुहकम है तुसीं ना अमल करना, शायद जो तुहानूं कोई मसला ना बन जाए, लेकिन मेरा यकीने मुहकम है। मैं तो बड़ी दफा अल्लाह की रहमत है, मेरा कोई कमाल नहीं, अल्लाह की रहमत है, अल्लाह की फिर भी रहमत है। कोई अल्लाह को दुआ करी दी है, अज़कार करी दी है, कई रास्ते जाते हैं ना, कई दफ़ा मसला बन जाता, पंचर हो गया किसी का मोटरसाइकिल, असी एक दफ़ा रात 11-12 बजे वापसी कितने हुई तो वो जनाब ना सुजुकी गड्डी वाला बेचारा खड़ा हो गया, उसका टायर पंचर, मैं रोकता मेरे नाल वाला मेरा भाई जो ना दोस्त कहना यार तेरे पुट्ठे काम को मारेगा दो, तो तू जनाब ना नेकी कहता नवे पंगन, मैं यार अल्लाह खैर करेगा। रोकया जनाब पूछया दोस्त भाई ने, मैं यार की मसला भाई जान, कहते यार ना परेशान है, मैं खैर हो साड़ी हेल्प दसो, कहते यार टायर आ, तो मैं टायर खोल के नाल चलना तो आ जाओ, सुन ले जाते हैं, फिर गड्डी को कोई नहीं होएगा। उतों आके अड्डे उन्होंने बंदे ट्रेस किया, वो कहता यार अगाह ना मसला बन जाए, मैं नहीं बनेगा, मैं कार मकसद ये है कि चलते हैं तुहानूं दस, लेकिन वो बंदा नहीं मैनूं जानता। अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया एक बंदे ने नेकी की अल्लाह की रज़ा वास्ते, ला तुरीदु मिनकुम जज़ाअन वला शुकूरा, ना उन्होंने जानते हैं ना अगले नूं जानते हैं, दरमियान च चलदे होया करके बंदा चला गया, मैदान महशर होएगा, अल्लाह ताला मैदान महशर लग्या होएगा,
انہیں چھوٹی جی نیکی سمجھ کے کی تھی. چلتے بندے نو تھوڑا جا راستہ دس دیتا, یا انہوں کو تھوڑا جا مسئلہ دی ہیلپ کر دیتی, یا انہوں کو تھوڑا جا انہوں دی رہنمائی کر دیتی, وہ پتہ نہیں کنیاں دعاواں دے گا. کنے مسئلہ بندہ یقین جانو جدوں بندہ پھسیا ہوندا نا ادوں بندے نو بڑا جناب نا جی تے رات نو چلدیاں پھرتے سفر دے وچ بندہ کو ہو جائے نا کریا کرو کچھ بھی نہیں ہوئے گا. امیر المومنین باہر نکلے نے کون سانو تو بڑا موٹا نا تھوڑی بہت ہے اب بیٹی ممبری یا کوئی چارہ نے کوئی تھوڑی بہت وراثت آ جائے دادا 22 لاکھ مربع میل کی حکومت کرنے والے امیر المومنین نے تے باہر نکلے نے. نکل کے جناب گشت کر رہے نے تے گشت کردیاں جناب ایک نا اتنے چونپڑی جی لگی ہوئی ہے تے پوچھیا بھی ہاں خیر ہے بھائی کی مسئلہ کی پریشانی ہے. کہندے امیر المومنین دی جان نو رو رہے ہیں. ہوں کہے گا کوئی پتر تے کو کہے گا جناب نا جی کسی کاؤنسلر نو تے یا ایم پی ایم ایل اے نو تے یا جناب بابے نو کہہ کے تے پھر وہ گھرے رہے ہیں نا. انہیں کی مسئلہ بھائی جان یا مسافر ہے جی بچے نو بیوی نو بچے دی ولادت دا ٹائم ہے تے اچھا اتنے روک یار ہونے قربان جائیے انہوں دی فقاہت تے انہوں دی تربیت تے اور انہوں نے مرد کے بعد اٹھن دے یقین تے. حالانکہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم نے بشارت دے دی تھی جب آپ اللہ نبی معراج تے گئے تے کہندے میں عمر تیرے محل نو دیکھیا رضی اللہ تعالیٰ میں داخل ہون دی لیکن تین میری غیرت یاد آ گئی. انہوں نے پتا بھی سی تے انہوں دے کام ویکھ لو تے سانو پتا بھی نہیں گا سانو علم بھی نہیں ساڈا اسی نیکی سانو پتہ ہی نہیں ساڈی اسی آپ دی سوچیے اگر اج مینوں موت آ جائے تو میں سوچا میں اللہ کے دربار میں پیش کیتا جائے میں کچھ بھی نہیں کر صفر تو تھلے مینوں وہ وجہ نہیں ہے جڑیاں ساری دنیا یاد رکھے کیوں ساڈا عمل نہیں گا ساڈی کون فیض تعداد ہے ساڈی عملی زندگی تعداد ہے. امیر المومنین جا رہے ہیں فوری جناب اتوں دوڑے دوڑ کے آ کے دیکھتے نے جڑا نا جی آپ سوا تو ختم کرنا جی میرے خیال ہاں جی سوا تو ٹھیک ہو گئے. اچھا آ کے دوڑ کے اپنے خادم نو کہندے ہیں بیت المال جو تھوڑا سامان چکنے اپنے موڈے تے بیوی نو کہندے بچیاں دی تربیت کریا کرو بیویاں دی تربیت کریا کرو بچیاں نو گھرے ٹائم دیا کرو یہ تھوڑا احساس ہے. بیٹیاں نو ٹائم دیا کرو بیویاں نال بیٹھ کے گل بات انہوں نے خیر خیریت پوچھا کرو. ایویں نہ سمجھا کرو کہ بس کاروبار دنیا نے دھندے ہے. صحابہ دی زندگی دا مطالعہ کر کے دیکھو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی زندگی دا مطالعہ کر کے دیکھو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم آ کے امہات المومنین دے نال ہاتھ بٹاؤندے انہوں دے نال کام کراؤندے اپنی جُتی نو آپ گنڈ دے اپنے کام گھر دے کر دے گھر دے کام کرنا گھر دا جناب نا جی لان دی تھوڑے بہت گھاہ کٹنا یا خادم نو کھانا بنانا یقین جانو سنت تو ثابت ہے. گھرے بچوں نو ٹائم دیا کرو تسی ٹائم نہیں دو گے پھر لوگ ٹائم دیں گے جو لوگ انہوں کی تربیت کر گے پھر تسی پچھتاؤ گے. بچوں نو ٹائم دیا کرو. اللہ کے نبی ہاں امیر المومنین حضرت عمر نے فرمایا بھلیے آ جا جنت کماؤن دا ٹائم بیوی نو نال لیا 22 لاکھ مربع میل دی حکومت کرنے والا تے موڈے تے سامان چکیا خادم کہنے لگیا امیر المومنین میں لے لینا. اللہ اکبر. امیر المومنین حضرت عمر فرمان لگے میرے بھائی وہ ہون تو لے لے گا لیکن اتنے کون واریاں پونتے گا جتھے میرے رب العالمین دے دربار سے پیش ہونا. امیر المومنین حضرت عمر نے سامان اپنا چکیا چک کے اتنے جناب پہنچ گئے او جناب سامان باہر جناب کون اللہ اکبر او ساتھی جناب ڈوئی مار رہے ہیں امیر المومنین آگ ڈال رہے ہیں آگ بار رہے ہیں اور جناب سالن پکی جا رہے ہیں. اندروں آواز دیتی امیر المومنین بیوی نے آواز دیتی اپنے بھائی کو خوشخبری دو اللہ نے بیٹا دیتا ہے. وہ بندے نے جنہوں سنیا تو یقین جنہوں تھر تھر کمبڑ لا گیا. انہوں نے کہا یار میں انہوں کیا تھی بندہ کہتا ٹھنڈا فتیا ہوئے یا گرمی دا تڑکیا ہوئے یا سردی دا ٹھریا ہوئے کہنا یار کی کرنا کی ہے جی نظام ہوئے جی سسٹم نو کی کرنا کتنے یار کو بندہ نہ کو متھے لگتا نہ کو گل بات نہیں. حوصلہ کریا کرو بردباری تحمل پیدا کرو. امیر المومنین نے کیا وہ کہتا جی سر جی میرے تو غلطی ہوگی میں تھوڑا جناب ایلیاں گلاں کیتیاں. امیر المومنین حضرت عمر فرمان لگے نہیں میرے بھائی تیرا فرض بنتا سی تیرا حق بنتا سی کہ میں اللہ کا شکر ادا کردا ہے کہ میرے کو ایک پڑوسی آیا ایک پردیسی آیا مہمان سی میرے فراج شامل سی میں ان کی خدمت کرنی ہی کرنی سی اور میں اللہ کا شکر ادا کردا کہ قیامت والے دن میرے رب نے میرے کو سوال نہیں کر لیا
کہ عمر تیری خلافت دے وچ اور تیری حکومت دے وچ ایک بندہ آیا تے او جناب بھوکھا پیاسا ہی تر گیا. بھائیو وہ لوگ نے جنہاں لوگوں دیا تربیتاں کیتیاں نے اور صحابہ دی زندگی اللہ تعالیٰ قرآن مجید بار بار یہی فرما رہے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا. صحابہ دی تربیت اللہ اکبر قربان جائیے. جدوں تربیت اللہ تعالیٰ ذہن چ سوال پیدا کر دیندا نا اللہ تعالیٰ مرن تو بعد اٹھن دا یقین پیدا کر دیندا پھر یقین جو دنیا بندے واسطے بیکار اور رائے گاہ ہو جاتی ہے. انہوں نے نہیں سوچ ہوتی کہ دنیا مینوں کتنی کی چاہیے کتنا کا حساب کتاب میرا حساب اینا ہے ایک روٹی ایک صبح نو کھا لو شام نو کھا لو دو صبح کھا لو دو شام نو کھا لو یہی ہے. زیادہ بچہ چاہے تو 2 کپ پی لو یا کوئی سردی کا تھوڑا بہت یہی ہور کی ہے بندے بات ہی. لیکن ان کے واسطے بندہ مارا کر رہا ہے. لیکن جتھے عبدالآباد رہنا جتھے مستقل ایک سفر شروع ہونے والا جتھے موت نو مینڈے کی شکل چ لیا جائے گا انہوں ذبح کر دیتا جائے گا پھر انسان پچھتائے گا. وہ اس وقت کہے گا بھی یا اللہ یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ و فصیلتہ التی تؤویہ و من فی الارض جمیعا. یا اللہ یہ سارے میرے بہنا بھائی میرے رشتہ دار میری بیوی میرے بچے تے یا اللہ سارے نو میری جگہ جہنم چ چھڑ دے. اللہ فرماؤں گے کلا ایویں نہیں ہونا. تیرے موڈے تے 2 فرشتے بیٹھے نے فجر ٹائم آ رہے ہیں فجر ٹائم تو ستا پہ کیونکہ رات جاگدا رہے ہیں رات سر رات لگیا رہے ہیں صبح جناب فجر دی نماز چ سستا دو ادھر اثر ٹائم فرشتے آنے نے اثر ٹائم تیری دھندے دا ٹائم تیری ڈیوٹی دا ٹائم تیری یونیورسٹی دا ٹائم تیرے کالج دا ٹائم تیری مجھا دے پٹھے پان دا ٹائم تو وہ دونوں ٹائم فرشتے دی ڈیوٹی دا دونوں ٹائم تو سستا تے اس وقت انسان دے جسم بھولے گا. اليوم نختم على افواههم وتكلمنا ايديهم وتشهد ارجلهم بما كانوا يكسبون. یا اللہ کی ہو گیا ان دی خاطر تو میں پاپڑ ویلے ان دی خاطر انہوں میں سردی تو بچایا ان دی خاطر میں حرام حلال دی تمیز نہیں کیتی ان دے میں کو پوچھ داسی نہیں کیتی مینوں دتی کی چیز میں بغیر تحقیق و تفتیش تو کھا گیا. یا اللہ یہ میرے خلاف ہاں اللہ فرماؤں گے جسم بولے گا ہاتھ بولن گے پیر بولن گے. اس وقت کہے گا ربنا ابصرنا وسمعنا فرجنا نعمل صالحا انا موقنون. 70,000 نغام جہنم نو پایا ہوئے گا. جہنم ایک گرمی چ سا لیندی ہے کہ سردی چ ٹھنڈا سا ہونا بڑی جی سردی ہے تھوڑی جی 11 کا میرا 10-12 ٹمپریچر تو بندہ کوئی بھی نہیں برداشت کرے گا. بھائیو سوچیا کرو تنہائی چ بیٹھ کے نا میرے بارے نہ سوچو کہ مولوی کی بنے گا مولوی کدھر جائے گا مولوی جدھر مرضی جائے تسی اپنے بارے کلا بندہ کلا آیا کلا رہنا انہیں تے کلے نے دربار چ پیش ہونا اوتھے جن تینوں سوال ہونے ہیں میں تینوں مال دیتا تیری جوانی دے بارے تیرے رزق دے بارے تینوں سوال ہونا تینوں یہ نہیں پوچھا جانا. ہاں تیرے جڑے بیٹے نے تیری اولاد آ تیری اور تیرے متحد آ انہوں دے بارے تینوں سوال ہوئے گا. لیکن یہ جڑا شیطان نے ایک دھوکھا پا دیتا ہے نا جی وہ یار ننگ جان کے تصویر وہ یار شیطان دا بڑا بڑا دا یہ بڑا بڑا ایک انہوں جناب سستی اور غفلت دا دا. اللہ دے بندے وہ لوگ جنہاں لوگاں نو اللہ نے دنیا دے جنت دے سرٹیفکیٹ دے دیتے جنت دے وارث بنا دیتا لیکن وہ رول جا رہے ہیں کہہ رہے یا اللہ اسی درخت ہوندے اسی درخت ٹانی ہوندے یا اللہ سانو تو پوچھنا نہیں. امیر المومنین حضرت ابوبکر صبح اپنی زبان کو پکڑ کے کہتے کہ تو اگر صحیح رہی تو سارا نظام ہی چھٹ رہے گا. امیر المومنین حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ خلافت راشدہ ساری گل سارا سسٹم لیکن جناب بیت المقدس کو فتح کیتا فلسطین تو واپس آ رہے ہیں واپس آندے ہیں اللہ کو اللہ دی زمین تے لیٹ کے کہندے یا اللہ میں بڈھا ہو گیا میری ریت بڑی پھیل گئی ہے تے یا اللہ مینوں شہادت دی موت دے دے. اللہ قربان جائیے دعا پڑھیا کرو دعا کریا کرو. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اللہ نے فرمایا اللہ قرآن دے دعا اللہم احسن عاقبتنا فی امور کلھا واجرنا من خزي الدنیا وعذاب الاخرہ. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا بندہ اے روزانہ اللہ کو توفیق دے 3 دفعہ پڑھدا تے اونوں ذلت دی موت نہیں آئے گی اچھی موت مرے گا. یا مقلب القلوب ثبت قلبی علی طاعت دینک
یا مصرف القلوب صرف قلبی علی طاعت دینک، اے دعا یاد کریا کرو، ربنا لا تزغ قلوبنا بعد اذ ہدیتنا وہب لنا من لدنک رحمۃ انک انت الوہاب۔ انبیاء دی زندگی دعا جڑیاں قرآنی دعاواں پڑھیا کرو، اپنا ذاتی بھی فائدہ، صحابہ نے جنت دا سرٹیفکیٹ مل گیا، لیکن ہر نماز دے وچ کی کہنے ہیں اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم، یا اللہ سانو ہدایت دے دے، ہدایت دے راستے تے چلا دے۔ دعا کریا کرو میرے بھائی، جو دعا کران گے، محنت کران گے، کوشش کران گے، اللہ کی فرما رہے نے وصدیقین وشہداء والصالحین وحسن اولئک رفیقا، یہ نیک لوگ جڑے دنیا دی زندگی تے بھی نیکی۔ حضرت سالم ایک واقعہ سنا کے گل نو ختم کر دیں، تابعی نے مروان بن حکم وقت دا حکمران تے انہیں جناب پتہ چلیا حضرت سالم رحمت اللہ علیہ حج واسطے آئے نے تے یار میں بھی مل لواں انہاں نوں، تے جناب بیت اللہ دا طواف کردے نے، طواف کردیاں تے جناب جدوں حضرت سالم رحمت اللہ علیہ نے جناب اپنے طواف تو فارغ ہوئے تے مروان بن حکم ظاہر بات پھر جڑے ہوندے نے عہدہ دران انہاں دے نال بندے تو ہوندے ہیں 5-7-10 بندے جناب اگے پیچھے گن مین سارا سسٹم، تے کہن لگے بیٹھے انتظار کرن لگے، کہندے حضرت سالم رحمت اللہ نے فرمان لگے مروان بن حکم وقت حکمران نے، کہندے حضرت سالم رحمت اللہ نے فرمان لگے میرے لئے کو حکم احکام ہوئے، کہندے مروان کمنا میں اللہ دے گھر سے بیٹھا، بیت اللہ دے سامنے بیٹھا، تے میں اندے گھر چ آ کے تیرے کولوں میں منگاں تے مینوں تو نہیں یہ دیو دیندی گل۔ مروان اتھوں جناب پیچھا ہٹیا، ہٹ کے بیت باہر جناب آ کے جتھے بیت اللہ دی حدود ختم ہوندی سی اتھے بیٹھ گیا، گھنٹہ 1.5 2 گھنٹے 3 گھنٹے انتظار کرتا رہا، گھنٹہ 1.5 گھنٹہ 2 گھنٹے انتظار کرتا رہا۔ آ کے حضرت سالم رحمت اللہ علیہ اپنے ذکر اذکار تو فارغ ہوئے، اپنی عبادات فارغ ہوئے، آ کے باہر نکلے، کہنے لگے حضرت سالم رحمت اللہ نے فرمان لگے حضرت سالم رحمت اللہ علیہ چلو اوتھے تو تسی انہاں دے اللہ دے گھر چ سی، اور میرے کولوں ہور میرے لئے کو حکم احکام ہوئے، اور کہندے کملیا میں جنہیں دنیا بنائی ہے اندر کولوں کتے دنیا نہیں منگی، جنہیں دنیا بنائی ہے میں اندر کولوں کتے دنیا نہیں منگی، تیرے کولوں میں دنیا دا سوال کرا تو میرے واسطے بہت پریشانی والا معاملہ۔ بھائیو اللہ نہ تعلق مضبوط کر کے میرے بھی بڑیاں سستیاں نے، میرے بھی بڑیاں کمیاں نے، میرے بھی بڑیاں کوتاہیاں ہونگیاں ہے بھی نے ہونگیاں بھی، لیکن اپاں آخرت دے معاملے سوچیے، وہ لوگ انہاں لوگاں دی زندگی اے مسجداں نوں اپاں آباد کریے، کوشش کریے، شیڈول بناؤ، ڈیلی دا شیڈول بناؤ، ڈیلی دا ایک جویں نا جی اے جی روٹی دا ٹائم ہے، اے جی چائے دا ٹائم ہے، اے جی فلانا ٹائم ہے، ایویں دن دے وچ کنے گھنٹے نے 24 گھنٹے جو کم سے کم 75 منٹ بنتے ہیں، 75 منٹ ایک سوا گھنٹہ بنتا ہے، اللہ واسطے کٹیا کرو، 23 گھنٹے بھجو جنی مرضی، یہ نہیں اتھی جتھے اذان ہو جائے، جتھے تکبیر ہو جائے، جتھے سنو وقت ملے نماز پڑھو، تکبیر اولا دے نال 5 نمازاں کوشش کرو، اور 8 دنوں بعد ایک دن 8 دنوں بعد 7 دن نہیں سنو میں کہندا مسجد بہ رہو، کیونکہ ظاہر بات تسی کہنا یار مول صاحب تھانوں کی پتہ کتھے دنیا پہنچی پئی ہے، تسی وہی نا من کان اللہ فرماندے ہیں تسی میرے واسطے مخلص ہو جاؤ، میرے دین واسطے، میرے ذکر واسطے، میری بندگی واسطے تسی وقت کڈو، میں دنیا تھوڑے مگر لا داں گا، دنیا تھوڑے مگر ہوئے گی، تسی اگے اگے ہوں گے، دنیا تھوڑے مگر ہوئے گی۔ 8 دنوں بعد ایک دن اول وقت کوشش کرو 11 11:30 مسجد چ آ جاؤ، آ کے نوافل پڑھو، درود شریف کثرت نہ پڑھو، اور سورۃ کہف کی تلاوت کرو، جنی دیر مسجد بیٹھو گے یقین جانو 8 دنوں بعد ایک دن اول وقت، اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اول وقت جو نا اونٹ دی قربانی، دوسرے وقت گائے دی، اور مسائل تسی سنتے رہنے ماشاءاللہ سارے احباب باقوف یہ واقف نے، لیکن ساڈا یقین نہیں گا، کیونکہ سانوں ہون کہہ دیتا جاوے بھی ساڈے جی وہ کی کہندے او فنڈ لبنا ہے 20-25,000 30,000 لبنا ہے، یا جناب کو ہور جناب ہن کھاہ دا رولا پے جانا تھوڑے دنوں تائیں یوریا دا بندے لینا تے لگے ہوئے نے، آٹے دے لینا، یہ ساڈے گناہاں دی شام تے اعمال ہے، کیونکہ ساڈے ہی ہے نا، اللہ فرماندے نا جدوں تسی ارادے ذکر کرو گے دنیا تے تھوڑی میں معیشت تنگ کر دیواں گا،
بھئی ساڑی ایویں تنگ پھر جناب 8 دنوں بعد ایک دن پھر جناب اللہ تھانوں توفیق دے گا تھانوں ہولی ہولی سٹیپ بائی سٹیپ لے آیا نا بھی 5 دن تسی نماز پورے 8 دن 5 ٹائم نماز پھر جناب ایک جمعے والے دن ایک دن پھر جناب اللہ توفیق دے جماعت نہ 3 دن نکلو اللہ دے رات یقین جانو بندے دی بڑی تربیت ہوندی ہے بندے دی سروس ہوندی ہے 3 دن اگر بندہ جماعت نہ لائے گا تو اللہ دے بندے جماعت نہ رہے گا نمازاں تکبیریں نہ پڑھے گا کوئی دعا سیکھے گا ہو سکتا بعد کا قبولیت دا ٹائم ہوئے بعد کا تکا لگنا ہوندا نا تو قبولیت دا ٹائم ہوندا تے اللہ تعالیٰ کوئی نہ کوئی ساڈی نماز سیدھی کر دے ساڈا رکوع سیدھا کر دے سانوں کوئی دعا یاد ہو جائے سانوں وضو دا طریقہ آ جائے یا سانوں غسل دا طریقہ آ جائے تو یقین جانو ساڈی دنیا بھی بہتر ہو جائے گی اللہ تعالیٰ سانوں دنیا بھی ساڈی بہتر فرمائے اللہ آخرت بھی بہتر فرمائے اللہ تعالیٰ سانوں جزائے خیر عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اللهم احسن عاقبتنا في امور كلها واجرنا من خزي الدنيا وعذاب الاخره اللهم من احييته منا فاحيه على الاسلام ومن توفيته منا فتوفه على الايمان اللهم ارزقنا شهادة في سبيلك وجل الموت في بلد رسولك يا حي يا قيوم برحمتك نستغيث يا حي يا قيوم برحمتك نستغيث اللهم حجا مبرورا ذنبا مغفورا اللهم حجا مبرورا ذنبا مغفورا سبحان ربك رب العزة ما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين